ایون فیلڈ ریفر سے شریف خاندان مجرم قرار، نواز شریف کو ڈا مریم نواز کو اٹھتے کیپٹن صفدر کو ایک سال قید با مشقت دی سزا، سابق وزیر اعظم تے 80 لاکھ تے دیتے 20 لاکھ پاؤنڈ جرمانہ بھی عائد، عدالت دا ایون فیلڈ پراپرٹیز با حق سرکار ضبط کرن دا حکم، حسین تے حسن نواز دائمی وارنٹ گرفتاری جاری۔ اے سزاواں رستہ نہیں روک سکدیاں، جیل وچ وی جدو جہد جاری رکھے سا، نواز شریف دا وطن واپس آمن دا اعلان، آکھیا زال دے ہوش وچ آندیا ہی پاکستان واپس آوے سا، قوم تے کارکناں دو ساتھ دیوان دی اپیل۔ نیب دا نواز شریف تے مریم نواز کو وطن واپسی تے ایئرپورٹ تو ہی گرفتار کرن دا فیصلہ، وارنٹ گرفتاری کے سوار کو احتساب بدلت تو رجوع کیتا وی سی، کیپٹن صفدر دی گرفتاری کے وی خصوصی ٹیم تشکیل۔ برطانوی حکومت شریف خاندان دیا جائیداد ضبط کرے، ٹرانسپیرنسی انٹرنیشنل دا مطالبہ، برطانیہ کو سزا تو بچن تے کرپشن دا پیسہ رکھن کے محفوظ ملک نہ بن دتا وجے، برطانوی رکن پارلیمنٹ لارڈ نذیر دا وی مطالبہ۔ ملک دی وڈی سیاسی جماعتاں دے قائدین اپنے امیدواراں کو کامیاب کراؤ گے، انہاں دے حلقے دا رخ کا گدا، پیپلز پارٹی دے چیئرمین بلاول بھٹو قومی حلقہ این اے 174 تھی پی 254 جج آمد دے انتظامات مکمل، کارکنہ دا پنڈالش آمد دا سلسلہ بھی شروع تھی گیا۔ سابقہ امیدواراں دی کارکردگی تو تنگ، باول نگر دے شہریاں ووٹ دی پرچی کو اپنے مسائل نال گنڈ گدا، جڑا امیدوار انہاں دے مسائل حل کرے سی ووٹ دا اہل بھی وہ ہی ہو سی، جڑا بھی ووٹ منگن آوے ذہنی طور تے تیار تھی تے آوے، تمام امیدواراں کو واضح پیغام۔ مسلم لیگی امیدوار الیکشن کمیشن دے ضابطہ اخلاق تے قانون دیاں دھجیاں اڑاون دی حد مکاٹ دی، سابق لیگی ایم پی اے فدا وٹو منچن آباد دے سرکاری اسکول کو الیکشن کمپین آفس بڑھا تھا، سابق ایم پی اے شوکت لالے کا بھی سرکاری اسکول وچ اصلے دی نمائش کردے نظر آئے۔